للو، تینوں میں کپڑے کہے سی سی کے دے، توں کپڑے نہیں سی کے دتے۔ کنے دن ہور لانے نیں؟ لتاں تاں صحیح طرح گھٹ لے، میریاں گلاں سنی جا رہیا اے۔ ہاں ٹھیک اے، شام نوں میں بھیجاں گی تے میرے کپڑے دے دئیں، تیری مہربانی۔ کوئی کم نہیں ہوندا تیرے کول چج دا۔ او چج دا کم کر لیا کر، تیرے لتاں ہی گھٹنیاں آ رہیاں۔ اوہو، بھننیاں نیں لتاں میریاں۔ بیگم صاحبہ، بہوں تھکا ہویا میں تے بھکھ بڑی زور دی لگی کھلی اے، کوئی روٹی دا سوچیں ہاں۔ میری گل سن، تینوں روٹی میں کھوانی اے؟ اندر پئی اے، جا کے کھا لے۔ ملازم سمجھیا اے۔ وے، پتہ کوئی نہیں، میرے تھگڑے دھوونے نیں، بیٹھا ایتھے مٹھیاں بھریندا۔ اماں، اینوں بھکھ لگی اے، کہندا مینوں روٹی دے۔ 24 گھنٹے صرف کھان دا کم اے۔ ویکھ، میری دھی شودی لسی ہو گئی اے۔ میں قربان، ہووے نا، کجھ کھاندی اے نا پیندی اے، دوئے چٹی ویندا، آپ کھا پی ویندا۔ وے ہلکی والا۔ میری بچی، اے میری سوہنی، اے میری چندا، اے میری چاندنی۔ جا تے اندر جیہڑا نا پیا دیسی گھیو دے وچ چوری کٹی تے سیباں دا مربہ پیا، کھا لے۔ وے وے ادھر وے دادا، بھتر بھتر میرے منہ ول پیا ویہنا، ہاں؟ میرے منہ تے ماکھی لگا ہویا۔ میری بچی، میری سوہنی، میری شہزادی، ویکھ نے کیڈی سوہنی لگدی اے، جیویں گلاب کھلدا۔ وے، اچھا میں وینی آں۔ تے مڑ اینوں پر سکے ٹکر گھتس، مار گئے نوں گل پائی گیا۔ ہن ایتھے کیوں بیٹھا؟ جا روٹی کھا۔ اے ہک تاں میں دس، ایدے ویکھیں نا، سکی روٹی میرے کان رکھنی آوے۔ نہیں، مینوں اک گل دس، نہیں تیرے لئی میں کھانے بنا کے رکھاں، ہیں؟ ملازم ہاں میں تیری؟ توں آپے نہیں کھانا بنا سکدا، ہیں؟ ملازم ہاں میں اس گھر وچ؟ جا، ایہی کھانا کھا، جا بھج اتھوں۔ ہائے کماندی ادھے آ، او روٹیاں تنن دا اے، ہاں؟ روٹیاں دھکی وئی نا، او میری خبر نہیں لی۔ میں سائے سائے تے تھک گیا، مینوں مٹھیاں بھر۔ روٹی تاں کھا لواں جی مڑ۔ مڑ روٹی کھا لے، پہلے مینوں گھٹ، اگاں دفع ہو۔ واہ میرے مولا۔ بھڑوئیا۔ جی ہاں۔ آہ، لعنت ای۔ او تیرے ہتھاں جند کوئی نہیں، جوڑ تے گھٹ۔ اے کھا کھا مردا ویندا اے، صرف کھاون دے واسطے زور ہن، کم واسطے کوئی نہ۔ جا وے تینوں سپ لڑے۔ تاں بیٹھاں جی، ہور کس طرح گھٹاں؟ او جوڑ تے گھٹ، زور نال گھٹ، پین پیڑ کھا گئی۔ گھٹدا تاں بیٹھاں، کھاون کان تاں کائے شے دیندے نہیں، او تے گھٹ یار، گھٹ۔ یار، گل سن، او توں میرا بھنوئی اے، اساں تینوں کائے شے کھاون واسطے نہ دیویے، او لعنت اے ساتھے۔ کتے آنگوں بھونک نا۔ چنگی بھنوئی دی قدر کریندے ہو۔ اوئے اماں۔ ہاں۔ اے کس نال توں اپنی دھی پرنائی آئی؟ سوچیا تاں ہائی جو چنگی نسل دا ہوسی۔ اے ناہی پتہ بھئی ساڈے گل پرانا بانس پائے جاونا۔ وے، اے بتر بتر منہ وال نہ ڈٹھا کر، میرے بالاں نوں نہ چٹ۔ وے دند گنن آلے کوڑھیا۔ جبدی جبدی بھانڈے ہی دھو، اس توں بعد تھگڑے ہی پئے نی، سارا گھر دا کم انجے پیا تے توں بیٹھا ویندا۔ وے جا وے، نہ ہوویں شالا نہیں کھاندا۔ سارا دے تاں کم کردا رہنا، کدے 10 منٹ مینوں ساہ کڈھن دتا نے؟ کپڑے دھو لا، تے روٹی چا لیا، تے پانی بھر لیا، تے مال دے پٹھے لایا، کدے 10 منٹ ساہ کڈھن دتا ہی نے؟ اماں، آ مڑ بھونکدا پیا ای۔ ہے وے، توں تاں ودھدا ویندا ربڑی یار۔ میرے ہتھاں نوں توں نہیں ہو جاندا۔ ہاں؟ اوئے آ لیو، اوئے اللہ پیا۔ اوئے، آ لیو، او دوڑیو۔ اور کم کرے سے؟ اوئے نہیں، نہیں، میں جاننا۔ نکل جا توں، نکل جا میرے اکھیں توں، دور ہو جا۔ میں ہن او نہیں ہوں۔ اے بول مارو۔ شکل ویکھ جیویں شکار والی کتی ہوندی ہے۔ وے پتر۔ ہاں۔ ایں طرح ایہدے نال سلوک کریسیں تے بھین دا گھر وسسی آ، نہیں تاں بھین جیہڑی ہے نا مر ویسی آ۔ اوئے اماں، میں صدقے جاواں اپنی دھی توں۔ او توں فکر ہی نہ کر اماں، میں تیری ساریاں متاں پلے بدھی وداں تے میرے ہوندیاں اینوں سکھ دا ساہ نہیں آ سکدا۔ پکی گل ہے۔ میری دھی شودی سکدی ویندی ہے، نال ایمان دے توں تاں کیڈا سوہنا ساوا سوکھا ہے، موٹا ڈٹا۔ تے اے تینوں چیٹ لیسی، ایہدی بڑی نظر، خنزیر دی نظر لگدی ہے، توں دور رہیا کر۔ اے خنزیر گھرے توں آپ وڑایا، آپ دی پسند آئی ہے۔ میری کدھر آئی، تیری بھین آپ چنیا آئی تے پسند کیتا آئی۔ اس آکھیا مینوں ایہو گبھرو چنگا۔ میری بھین دا ہی دماغ خراب آئی۔ صدقے جاواں میں تیرے پیو ولیے توں جس مینوں پسند کیتا، ساری زندگی رات دیاں روائیں جانوں نوں میں۔ سینیا، ہجے تک توں برتن نہیں دھوتے، چاہ کینے بنا کے دینی ہے؟ میری سن، چنگی میں تیرے نال محبت دی شادی کیتی ہے، بے میرے کولوں بھانڈے دھویندی بیٹھی ہے۔ کیہڑے مینوں کدے بہون دتا نے 10 منٹ، ہاں؟ کدے بھانڈے دھو، کدے پٹھے لاہا۔ جیہڑی زمین آئی تھوڑی گھنی، او وی میں تیرے ناں لا چھڈی۔ جیہڑے میرے مکان مکون ہن، او وی میں چھڈ تے تیرے کول آ گیا۔ چنگا مینوں صلہ دتا ہے؟ توں میرے تے ظلم کریندی ودی ہے۔ میری گل سن، توں کوئی احسان نہیں کیتا میرے تے شادی کر کے، ٹھیک ہے نا؟ پوری دنیا سی شادی کرن، لیکن فیر وی میں تینوں چنیا ہے۔ میں کہیا چل خیر ہے، کوئی گل نہیں، میرے محبت ہے۔ توں صحیح مینوں صلہ دے رہیا۔ کم ہے تاں کم کی، میرا ابا نہیں کم کردا سی؟ توں کوئی احسان نہیں کردا، میرا ابا وی تاں کم کردا سی۔ تے بہتیاں گلاں نہ سنا، آ کے چاہ بنا دے۔ آندا پیا، چل۔ چنگی بھلی میری ملویر نال شادی ہوندی پئی، میں وی آکھیا، نہیں نہیں، میں تاں اسے نال شادی کرساں۔ رج لئی ملنگی شادی کر تے، کھا لتا رون۔ چل چاہ پکا دے۔ ہاں، کافی دیہاڑے تھی گئے ہن، اپنے پتر ملنگی کولوں کو نہیں گیا۔ پتہ نہیں شودا کیہڑے حال وچ ہوسی۔ ہکو ہکو میرا پتر ہے۔ برباد تھی میرا اللہ بھاویں شالا ککھ نہ رہوے۔ ماں دھیری میرے پتر کوں اپنا بنا گھدے نے، پتہ نہیں کوئی جادو کیتے نے، پتہ نہیں کیا کیتے نے۔ میرا پتر پتہ نہیں کیہڑے حال وچ ہوسی۔ اج میں اپنے پتر کول وینا، اج حال گھندا، میرا پتر تنگ ہویا۔ تے انہیں کوں میں جیلاں نہ کروایا نا، ڈوہائیں ماں دھیری کوں، ہک بڈھی مکارہ ودی ہے تے بئی جیہڑی ہک چندا ودی ہے۔ میرے پتر کوں برباد اے نے، میرا پلو ہی وے۔ بڈھی تے چندا میرے پتر دی پتہ نہیں کیا حالت کر دتی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ابا توں؟ اے میں کیا لینا پیا؟ بس ابا، مڑ کے کراں، مجبوریاں، کم کرنے پوندن، گھر جو ہویا۔ دیکھ میرا پتر کتنا کالا تھی گئے، کتنا میرا پتر موٹا تکڑا سوایا، اے تیرا چہرہ ہے میرے پتر دا۔ اج میرا پتر ہتھ ہی نہیں بچا کھڑا۔ ابا رو نہ توں، بس میں جتھے ہاں میں خوش ہاں، توں بس رو نہ، چپ کر۔ نہ، دیکھ توں میرا ہکو ہکو پتر ہے یار ملنگی، میرا ہک پتر ہے توں۔ تے اکھیں دے سامنے اولاد نہ ہووے نا، توں اے دیکھ پیو ماں اچ کیا گزردی ہے یار۔ میں سویر نال ڈیہدا میرا پتر ملنگی کائے نہیں، رات کوں ڈیہدا میرا پتر کائے نہیں، آخر میرے کول کیا گزردی ہے؟ میری اولاد ہے یار توں۔ تیری اولاد نے تیری اکھیں دے سامنے نہ ہووے، تیرے نال کیا گزرسی؟ سمجھی، میں تاں کتنا آیا، میں تاں کوئی تاں دیکھ کے برداشت نہیں کر سکدا بس۔ ابا، گل سن میری، میں سوانی نوں چھڈ تے تیرے نال نہیں جا سکدا۔ توں وگ جا، توں مینوں مل لیا نا، توں بس وگ جا، جا۔ ہاں، میں تاں گھنن آیا، توں بس گھر جل، توں بس میرے کٹھے رہ بھائی، بس۔ ابا، سمجھیا کر، توں ونجے نا، میں آ جانا، توں چل گھرے چل۔ نہ، میں تاں کو گھن کے توں بس۔ ابا، میں آ جانا، توں پریشان نہ ہو، چلے نا، میں آ جانا تیرے مگر۔ اچھا، میں گلکڑی دا پا چا۔ اماں نوں دعا سلام دیویں تے میں آ جانا تیرے مگر۔ آویں سہی یار، ماں تیری وڈی بوجھی ہے، قسم ہے، او شودی آہدی، میرا پتر ملنگی کتھے ہے یار؟ میں ابا تیرے مگر آیا، توں رو نہ۔ وڈی بوجھی ہے یار، توں لازماً آویں۔ میں آیا ہن۔ میرا ہکو پتر شودہ دیکھ نہیں، بوہارے دے بیٹھے۔ اللہ بھاویں برباد تھیساں بڈھی، جداں تیرا ککھ نہ رہسی۔ میرا نوجوان پتر بابا۔ وسیم۔ ہاں جی۔ جیہڑا توں مینوں گفٹ دتا سی نا گھڑی، اوہ کل نا ٹٹ گئی اے میرے کولوں۔ ٹٹ گئی اے؟ ہاں۔ چل کوئی گل نئیں، آپاں ہور نویں لے لاں گے، ایہہ کیہڑی گل اے؟ سچی لے دیں گا؟ ہاں جی۔ چل ٹھیک ہو گیا، میں تاں کہیا شاید توں ناراض ہو جائیں۔ نئیں، نئیں، ناراض نئیں۔ ابو، انہیں کڈھ کجھ رکھ۔ اے ابا مڑ آ گیا اے۔ اج تک میں ڈیکھیا نا، تیری ذال دا رنگ رنگاں بنی کھڑی اے۔ ہاں۔ بے غیرت، غیرت جواناں نال۔ چل۔ آ تے دکھاواں جل۔ اچھا چندا، اپنے سمجھی یاراں کدی جان چھڑوا رہی اے؟ میں ظلم تے بڑے کر رہی آں، بہت بے عزت وی کرنی آں۔ مینوں لگدا کوئی لیدا نئیں ہوندا، لیدا اوہ اے، چھڈ کے نئیں جاندا۔ جان نئیں چھڈ رہیا۔ نئیں، اماں وی ظلم کردی اے، میں وی کرنی آں، بھکھا وی مارنی آں، لیکن فیر وی اوہ جان دا اک دن وی نئیں کہیا اوہنے کہ چلو ٹھیک اے، میں تنگ ہو گئی، میں جا رہیا، پر نئیں۔ ڈھیٹھ اے۔ ہن میں کی کراں؟ ہن اوہ جائے گا تاں کجھ ہوئے گا نا۔ اے میں کی سن رہیا؟ توں ایتھے کیتے؟ تینوں میں کم کہیا سی، کم نئیں کیتا توں؟ اے کی میں ویکھ رہیا ہاں؟ میرے سامنے رنگ رنگیلیاں بنیندی پئی اے۔ تیرے مگر چندا میں کی کی نئیں کیتا۔ تیرے مگر میں گھر چھڈیا، ماں پیو، بھیناں بھرا چھڈے، تے اج توں مینوں ایہہ صلہ دیندی پئی اے۔ تیکوں میں آکھیا نا، اے ماں دھی ڈوہائیں ٹھیک کوئی نئیں۔ چھوڑ دے انہاں دا پاند۔ دفع کرنے، تیری میں بئی شادی کراں۔ تیں کہ نئیں، اے ابو گھر چنگا اے، میری سس وی چنگی اے، میری ذال وی چنگی اے۔ دیکھ توں ہن ذال دے کردار دیکھ۔ توں میرے تے بڑے ظلم کیتے ہن، توں میرا دل تروڑ چھڈیا۔ تیری ماں میرے تے ظلم کیتے ہن، تیرے بھرا کیتے ہن، تیرے پیو کیتے ہن۔ میں کیہڑے کیہڑے ظلم تیرے برداشت کراں؟ ابا، ہاں۔ میں ایتھے نئیں رہنا، چل میں تیرے نال۔ شکر اے، جند چھٹی۔ ہن دس، ہن تاں اوہ چلا گیا، ہن تاں شادی کریں گا نا؟ شادی؟ ہاں۔ نئیں، نئیں۔ کیوں؟ توں جدوں اپنے گھر والے دی نئیں بنی، تے میری کدوں بنسیں؟ میں تاں نئیں شادی کریندا۔ وسیم!